لگائی تو میں حرف نشان نہ آہا تے جدوں دتی میم گواہی آپ دس دے حالے مینوں تے بیلے بوٹے آئی میرے علی شاہ رل دو میں بیٹھے تے جدوں سے کوئی دوہانوں آئی نوجوان دی فرمائش ہے سلطان باہو دا شعر تے وہ بھی میں نے اس مضمون تے ہی آنا وہ تو آمنے نے یہ بھی آگے یہ مصطفیٰ دی نظر عنایت آپ نے فرمایا الف الست بربکم سنیا دل میرے تے نت قالو بلا تو کہندی ہوں حب وطن دی غالب ہوئی کہ ایک پل سون نہ دیندی او کہر پوے تینوں رہزن دنیا تو تے حقدار مرندی پر عاشقہ مول قبول نہ کیتی باہو اے بھامے کر کر زاریاں روندی تقریر دے شروع اج میں گل کیتی ہوندے تے بھی سلطان باہو دا شعر آپ فرماندے نے بے بسم اللہ اسم اللہ دا تے او بھی کہنا بھارا نال شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی تے جس دا ایڈ پسارا میں قربان تنہا تھی باہو جنہ ملیا نبی پیارا اللہ میری آپ کی حاضری قبول فرمائے ذکر رسول دی برکت نال پورے پنڈ بالخصوص اس پورے ویڑے علاقے رحمتاں دا نزول فرمائے بچے نے قرآن پاک مکایا اس خوشی اچ محفل رکھی گئی اللہ سے بچے نو حافظ قاری عالم بنائے سونے مصطفیٰ دا سچا خادم اور غلام بنائے اور حضور دی عزت و ناموس اور ختم نبوت پہرا دینے دا سپاہی اور جرنیل بنائے اس واسطے آخری پیغام میں میرا تحریک لبیک یا رسول اللہ موجود ہے علامہ صاحب ٹر گئے نے سانو صراط مستقیم تے چڑھا گئے نے حق دا راہ تے سونا راہ وکھا گئے نے جڑا چاہتا ہے کہ اون دے جیسا جنازہ ہوئے کہ اون دے جیسی آخرت ہوئے وہ اس مشن سے کام شروع کر دے انشاءاللہ ایتھے بھی عزت ملے گی قبر اور حشر بھی عزت ملے گی اللہ تحریک لبیک نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے ساڑھے نویں امیر جڑے حضرت صاحب دے صاحبزادے نے اللہ انہوں نے اونا جیسا جذبہ اور ذوق اور ہمت عطا فرمائے سانو سارے نو اونا دا دست و بازو بڑھ کے اونا دے نال تعاون کرنے دی توفیق عطا فرمائے اس چونکہ پوری تحریک دا مقصد ہی کوئی ہے کہ حضور دا دین تخت تے آ جائے اسی سارے کوشش کرنی ہے حضور دا دین تخت تے آ جائے حضور دا دین تخت تے آئے گا امن سکون ہو جائے گا انشاءاللہ ہر چیز وافر مقدار ملے گی ظلم و ستم ختم ہو جائے گا جدو دین تخت تے آئے گا ہر چیز دا دنیا وچ نظام انوکھا ہو جائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین
دے میدان دی تکلیف برداشت نہیں ہوندی. رب تعالیٰ جل شانہ جان کے یہ معاملہ کر کے لوگاں نو نبیاں دے کول بھیجے گا. ہر نبی کولے جائے گی قوم آدم تو لے کے عیسیٰ تک علی نبینا علیہ السلام. ہر نبی کہے گا اذهبوا الی غیری. جاؤ کسی اور کولے جاؤ. جاؤ کسی اور کولے جاؤ. جاؤ کسی اور کولے جاؤ. ہر نبی بجائے گا پیچھا. حضور نے فرمایا ہر بوئے تو ددکارے جان گے, ہر بوئے تو مایوس ہون گے, ہر بوئے والا کہے گا نہیں کسی اور کول جاؤ, اسا نہیں تہاڈی سفارش کرنی, بچ جاؤ. حضور فرماندے نے لب دے میرے کول آ جان گے. مینوں آ کے آکھن گے یا رسول اللہ ایس مشکل وچ کوئی مدد کرن والا نہیں. نبی رسول بھی وچے ہون گے, غوث کتب ابدال بھی وچے ہون گے, تے آ کے حضور دی بارگاہ چ عرض کرن گے. حضور فرماندے نے میں انہاں نوں ویکھ کے انہاں دی حالت ویکھ کے ترس آئے گا تو میں کہاں گا انا لہا. ہر نبی دا سوال جواب ہوئے گا اذهبوا الی غیری, کسی اور کول جاؤ, میں نہیں کرنی گل, میں نہیں سفارش کرنی, کوئی اور لبو بوا. دسو جو 1,24,000 نبیاں وچوں 40-50 نبیاں کول جو جواب لبے تو بندہ مڑ کیڑے بوئے تے جاوے. وہ جڑے اس لئے ہر بوئے تو جواب مل جاوے وہ تو حشر دے میدان چ سبق مل جائے گا. اس ویلے بھی بوا اگر لبنا ہے جتھے کام بننا ہے وہ مصطفیٰ دا بوا ہے. سرکار دی بارگاہ وچ ایڈا وڈا بندے نو انعام ملے گا. حضور فرماندے نے میں انہاں دی گل سن کے آکھاں گا ہاں آج کسی سفارش تہاڈی کرنی نہیں کراں گا, میں ہی کراں گا, میں ہی سفارش کراں. حضور فرماندے نے ایک نبی تو لے تے دوے نبی تم لبن دیاں 1000 سال گزر جائے گا. اس جواب دیتا تو مڑ دوے نو لبسن, دوے کول جاندے 1000 سال گزر جائے گا. وہ جواب دے سی مڑ تریے نو لبسن. اتھوں تئی کہ 49 نبیوں کول جاسن تے 49,000 سال گزر جاسن. مڑو سارے نبی آسن اج سوا مصطفیٰ دے کسے نہیں گل سننی, آؤ دے کول چلیے. حضور فرماندے نے میرے تئیں اپن دے بھی انہوں نے 1000 سال لگ جائے. میرے تئیں اپڑن گے تو میں کہاں گا ہاں تہاڈا کام میں ہی کرنا ہے, میرے علاوہ کوئی نہیں تہاڈے کام آ جانا. حضور فرماندے نے میں جا کے عرش الہی دے تھلے اللہ دے عرش تو علاوہ اور کوئی سائبان نہیں ہونا, سایہ نہیں ہونا. میں اتھے جا کے سجدہ ریز ہو جاواں گا, اللہ دی اتنی حمد و ثنا کراں گا نہ اج تائیں کسے کیتی ہے نہ پیچھا کسے کرنی ہے. ایٹی حمد و ثنا کراں. رب میری حمد و ثنا سن کے خوش ہو کے آکھے گا محبوبہ سجدے تو سر چک مانگ کی منگنا. ارفع راسک یا محمد, ارفع راسک یا محمد, سر اٹھائیے اے محمد. اللہ کی پہ سدا حضور نو یا محمد. پتہ لگیا یا نال حضور نو سدنا اللہ نو ڈاڈا پیارا لگدا ہے. تاں ہی تے سنی بریلوی یا محمد یا رسول اللہ کہندے نے. اور پہلے جڑے صحابہ کرام ہے نا جلے حضور مکہ چھڈ تے مدینے گئے ہجرت کر کے, پہلی باری جدو حضور مدینے گئے مسلم شریف دی حدیث پاک فصائد الرجال والنساء فوق البیوت وتفرق الغلمان والخدم فی الطرق ینادون یا محمد یا رسول اللہ. اور حضرت صاحب کے ملا ساڈے استاد محترم مرشد گرامی ولی نعمت حضرت علامہ غلام میر علی صاحب رحمۃ اللہ علیہ انہاں نال مناظرہ کیتا. باقی پارٹیاں نے یا رسول اللہ کہنا جائز نہیں, کہ آپ نے بڑے دلائل دیتے قرآن و حدیث چھو, اور رد کر دے گئے بابا جی نے ایو حدیث پاک چپڑی. اور وہاں مسلم شریف حدیث کھڑی ہے صحابہ کرام حضور دی آمد تے جدو حضور مدینے آئے تو مدینے حضور دی استقبال آستے لوگ نکلے, بچے نکلیاں, عورتیں نکلیاں, چھتاں تے کھڑوتے حضور دا نام لائے تے آندے پے یا محمد یا رسول اللہ. اگو مناظر جڑا دے آپ سمجھدا بڑا وڈا مناظر ایڈا جاہل آ. انہیں آخر جنہوں نے پڑھیا مدینے میں یا محمد یا رسول اللہ تو سارے کافر ہے, کیونکہ حضور تو ہن مدینے آ رہے ہیں نا, ہن اسلام پھیلنا ہے. مدینے والے تو سارے کافر ہے, تو یا محمد یا رسول اللہ تو کہنا کافراں دا طریقہ ہے. بابا جی نے فرمایا لکھ کے دے دے بھئی وہ مدینے والے جنہیں حضور دے نام تے یا محمد یا رسول اللہ نعرہ لایا بھی وہ کافر ہے, میں ہار گیا تو جیت گیا. لیاؤ کاغذ قلم دے نال دا عالم دین بیٹھا اون دا جڑا صدر مناظر ہا یا معاون ہا, انہیں آکھا بدبختہ وہ سارے صحابی ہے, تو صحابہ نو کافر لکھ سے تو خود کافر ہو جاسے. ہن بچ گیا تھا نہیں میں نہیں لکھ کے دینا, پر میں نہیں لکھ کے دینا تو مڑ مان لا بھی تو ہار گیا, یا میں لکھتے دینا میں ہار گیا تو لکھ دے وہ کافر ہے.
جے تو انہاں نو کافر نہیں لکھدا مسلمان لکھنا ہے تو مڑ مان لے مسلماناں دا کم ہے ازل تو جدوں دے حضور دے کول ہیں اودوں لے کے ہن 1400 سال ہو گئے یا محمد یا رسول اللہ کہنا تھا صحابہ دی تے مسلماناں دی سنت ہے اللہ بھی یا محمد کہندا پیا میں ایک جگہ تقریر کی تھی چشتیاں دے نال ہی پنڈ میں کہا اس حدیث پاک وہ کوئی اور مضمون والے کرے جی گل وچ آ گئی میں کہا اندے تو معلوم ہوندا ہے کہ یا محمد کہنا یا رسول اللہ کہنا بریلویاں دا طریقہ ہے دوئی پارٹیاں تا نہیں کہہ دیاں یہ تو مڑ جڑا لبیا وچ قرآن حدیث دے تو معلوم ہوندا ہے بھائی مڑ جبریل ہی بریلوی ہے تے اللہ ہی بریلوی ہے یا محمد کہنا تے یا رسول اللہ کہنا جے صرف بریلویاں دا طریقہ ہے تو مڑ اللہ بھی بریلوی ہے اگوں مڑ میں تشریح بھی کی تھی کہ نہیں نہ اللہ بریلوی ہے نہ جبریل بریلوی ہے اللہ جیڑا کم کردا بریلوی ہوندی سنت تے عمل کردا جیڑا کم جبریل کردا ہے بریلوی ہوندی سنت تے عمل کردے امام احمد رضا بریلوی نے وہی کام کیتے جڑے اللہ تے اللہ دے رسولاں دی تے فرشتیاں دی سنت ہے اس تو پیچھے جو اکٹھے ہوتے تھانے آ گئے انہاں حکاری اطرا کہ اللہ بریلوی یہ تے پرچہ میں آخا جی وہ کیسٹ سدوا لو تھانے دار نے آخا کیسٹ سدوا لو سن لو جس وہ سنی تو رہتے مولویوں نے آخا بھی یہ تو گل انہیں ہور کی تھی تھی گل کسی اور پاس لے جاتے ہیں انہیں تو آخا بھی یہ بریلویاں کا کام ہے تو مڑ اللہ نو بریلوی مان لو جی بریلویاں کا کام ہے تو مڑ جبریل نو ہی بریلوی منو پر نہ جبریل بریلوی نہ اللہ بریلوی تو اللہ تعالیٰ کی سنت ادا کرنے والے بریلوی نے روڑا تو موقع تو تھی کا پرچہ کرا ہو پولیس والا کا بچ جاؤ مولوی لگتے تھوڑا دماغ خراب ہو گیا اللہ نے کرم کیا سچی گل تو مڑ ہر جگہ سچی ہوتی قوم جس لئے غصے چاہ جائے انہوں نہ گیا آندا بھی میں کیڑی گل کردا پہ جھوٹی ہے کہ سچی ہے بس وہ مڑا آندا بھی ایک مولوی نال لڑائی کر لگی حضور نال بھی لڑائیاں کرنے والے موجود ہے تو ساڈے نال بھی کرنے والے موجود نے سانو نہ ادو پریشانی حضور دے غلاماں نو آئی نہ جائے گی انشاءاللہ اللہ اکبر کبیرہ یا محمد ارفع راسک سر کو اٹھائیے سل سوال کیجئے تو آپ کو عطا کیا جائے گا مانگیے مانگیے جو مانگیں گے آپ کو ملے گا جو بھی مانگو گے آپ کو ملے گا آپ بخاری شریف دی حدیث ہے مسلم شریف دی حدیث پاک ہے اللہ آندہ مانگ جو منگ سے دے سا کی خیال ہے جی اللہ تعالیٰ دی بارگاہ چ حضور آکھن چا جنہ ختم نبوت پہرا دیتا ہے سارے میرے نال جنت وچ گل ایویں ہونا ہے کہ نہیں ہونا انشاءاللہ ہوئے گا جنہ میری ناموس تے پہرا دیتا شیل کھادے گولیاں کھادیاں میرے نام تے قتل ہو گئے یا اللہ نے میرے نام جنت وچ گل رب دی عزت دی قسم ہے حضور اپنی ختم نبوت تے ناموس رسالت تے پہرا دیون والیاں نو اللہ دی بارگاہ تو سفارش کرا کے اپنے نال جنت لے کے جان گے کیوں نہ مڑو کام کریے جن دے نال حضور نال لے کے جاون کرنا نہیں چاہیے کرو گے ناموس رسالت دا کام کرو گے تحفظ ختم نبوت دا کام لبیک یا رسول اللہ دے نال رڑو گے تعاون کرو گے اس تحریک نو پوری دنیا دے اندر لے کے نکلنا ہے صرف اسی پاکستان تک محدود نہیں رہنا انشاءاللہ لبیک یا رسول اللہ شرق تو لے کے غرب تئی شمال تو لے کے جنوب تئی پوری کائنات دے ہر خطے وچ لبیک یا رسول اللہ دے نعرے گونجنے نے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ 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 زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں نو دسیا میرے کو آسن تے میں آکسا ہاں میں توڑی سفارش کرنی میں مڑائی کرتے سفارش کرنی ہے اجے ہومنی ہے قیامت والے دے کہ سرکار نے 1450 سال پڑھو دس لیتی اجے بھی آکو نبی نو قیامت کل دا پتہ کوئی نہیں قیامت قدا آمنی حضور نو یہ اندر کل دا پتہ کوئی نہیں حضور قیامت دے بعد ہی گلنا دس لیتی ہے کہ نہیں حضور دی شان تے حضور دا مقام تے حضور دا علم غیب اللہ اکبر ایک ہی ہوندہ پہ ہے جڑا میں سناندہ پہ کی ہوندہ پہ ہے میلاد جلسہ محفل تے کردہ کون پہ ہے اللہ
تے کردہ کنہ نال پہ ہے؟ روحاں نال. کنہ دیاں نال؟ انبیاء کرام خاص الخاص لوگاں نال. پتہ لگیا حضور دا ذکر کرنا اللہ دی سنت ہے، انہوں سننا نبیاں دی سنت ہے. میں جڑا کام پہ کرنا ہے اللہ دی سنت ادا کر رہے ہیں، تسی جڑا پہ کام کر رہے ہو نبیاں دی سنت ادا کر رہے ہو. حضرت فرید الدین گنج شکر رضی اللہ عنہ ورحمۃ اللہ علیہ آپ دے مرید خاص ہے حضرت نظام الدین اولیاء محبوب الہی. آپ دے مرید خاص ہے حضرت امیر خسرو محبوب مرید ہے حضرت امیر خسرو نظام الدین اولیاء محبوب الہی. آپ نے جدوں مڑ استادہ پڑھایا تو مرشدہ سکھایا، آپ نے مڑ اس آیت مبارکہ دا ترجمہ بھی فرمایا. آپ فرماندے نے خدا خود میر مجلس بود اندر لا مکان خصوص. خدا خود میر مجلس بود اندر لا مکان خسرو. خدا خود میر مجلس بود اندر لا مکان خسرو. محمد شمع محفل بود شب جائے کہ من بودم. محمد شمع محفل بود شب جائے کہ من بودم. یہ ترجمہ کرنے والے نے کیتا ہے آندہ خدا خود ذاکر ہے میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. خدا خود ذاکر ہے میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. خدا خود ذاکر ہے میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. ازل سے میرے نبی کی محفل، ازل سے میرے نبی کی محفل، ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. آیت پاک دا ترجمہ خدا خود میر مجلس بود. اللہ کریم مجلس منعقد کرنا. میر مجلس آدھے میزبان. آج حافظ صاحب آپ صاحب دے بھائی میزبان ہیں، اس دن اللہ میزبان ہے، اللہ نے بندے سدے، آج یہ نہ سدے. میر مجلس زمانہ ہوندہ میزبان محفل، بانی محفل، دائی محفل. اندر لا مکان خسرو ہے. خسرو لا مکانہ دے اندر ایک محفل سدن والے نے سدی، اللہ نے خود بلایا. محمد شمع محفل بود، حضور کرسی صدارت تے بعد دیتے. شمع دا معنی ہوندہ جن دے نال روشنی ہوئے. سونے مصطفیٰ جڑے انہاں نال محفل ساری سج گئی، رونق ہو گئی، چمکدار ہو گئی، روشن ہو گئی. شب جائے کہ من بودم. ہوں رات مکے تو مڑ محفل بھی مکے. جن دی محفل شروع کرے اللہ تے مڑ اوتھے مکڑ نہیں دیتی سو، مکڑ نہیں دیتی سو. گل لمبی ہے جی، میں اگلی گل والے پاسے جاواں، اینوں ایتھے روک لواں. یا اللہ ہن جائیے، جڑا جڑا تیرا حکم پورا ہو گیا، اسا سن لیا، اسی منوں عمل کران گے. اللہ فرمایا نہیں ہے جی ایک گل رہندی. مولا او کیڑی؟ فرمایا فمن تولا
بعد ذالک، فمن تولا بعد ذالک دا معنی بندا ہے کہ جیڑا پھر گیا اس گل تو، جن نے روح گردانی کی اس عمل تو، اس حکم تو، فاولئک هم الفاسقون، قیامت والے دن او مڑ کھڑا ہوئے گا گناہگاراں دی تے دوزخیاں دی صف وچ۔ فاسقین دا مطلب کی ہے؟ گناہگار جنہاں تے جہنم واجب ہوئے گی انہاں دی صف وچ کھڑا کر دیاں گا جیڑا پھر گیا اس گل تو۔ پھر نہ گل کیتی نے معاہدہ ہو گیا ایندے تے پورا اترنا سے کوئی پھر گیا۔ علماء نے تے بڑی ایک باریک گل لکھی اور بڑی کمال دی لکھی، وہ فرماندے نے اللہ نے گل نبیاں نال کیتی نہیں، کیونکہ اللہ نے پتا سی نبی مکرن والے ہیں نہیں، یہ جڑی میرے نال گل پہ کرتے ہیں پکے نے، میرے نال کیتی گل تو مکر جاسن مردوواں نال کیویں پکے رہ سن؟ اس بات اللہ نے پتا ہے پکے نے، میری گل تو نہیں مکردے، میرے نبی دا میلاد مناون گے آدھے دور وچ، ذکر رسول کرن گے، حضور دی مدد کرن گے۔ اگر نبیاں نو اللہ یہ گل کردا تو لفظ وچ ایک اور ہویا، فمن تولا بعد ذالک منکم، منکم دا معنی تم میں سے، تم میں سے، منکم دا لفظ وچ ہے ہی نہیں۔ اللہ نے فرمایا فمن تولا بعد ذالک، جو بھی مکرا، جس نے بھی روح گردانی کی، مطلب ہے کہ اللہ نو پتا سی نبیاں نہیں مکرنا، انہاں دی آن والیاں جڑیاں امتاں نے انہاں وچوں کئیاں نے انکار کرنا ہے، فرمایا انہاں تک کہ میرا پیغام دے دینا، جیڑا مکریا میرے اس فرمان تو فاولئک هم الفاسقون، اون دی مڑی باتاں تے اون دی نیکیاں نہیں ویکھیاں جانیاں، ان پڑھ کے فاسقین دی صف وچ کھڑا کر دتا جائے گا۔ ذکر رسول ایڈی عظمت والی شان ہے، شان والی چیز ہے، جیڑا اندے تو مکریا، جن نے روح گردانی کی، جن نے کہ نہیں اندا کی فائدہ ہے، کی کرن دی لوڑ ہے، چھڈو پراں، لترا دی گلی بن گئی، ایتھے جو بچ گئے تاں نہیں بچدا، ذمہ داری نال گل کردا پیا۔ یہ او معاہدہ ہے جن دے تو پھرن والا، جن دے تو روح گردانی کرن والا لائق عتاب ہے، سزا دا مستحق ہے، سزا ملنی ہے، تو سزا تو بچن واسطے اسی والے سارے سنی کام پہ کرنے، اسی سنا دے پے تسی سن دے پے ہو، کوئی منا دے پے کوئی منی جاندے نے، سانو پتہ بھی یہ کام کرنا ہے، ہر امت تے لازم ہے، تے جے آدم تو لے کے عیسیٰ تک علی نبینا علیہ السلام ہر نبی دی امت تے لازم ہے، ہر نبی تے لازم ہے، تے کیا جڑے ساڈے نبی دا ذکر ہے وہ ساڈے تے لازم نہیں؟ اللہ سمجھ عطا فرمائے، قرآن نو اللہ سمجھن دی تے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دو شعر میں پڑھ کے گفتگو سمیٹ لواں، میرا خیال ہے میں بھی چنگا رہ جیسا تے تسی بھی چنگے رہ جیسا، دو میں گاری چنگے رہ جیسا، ہاں نہیں تو میرے والا پول ہی کھل جانا تے تہاڈا والا ہی کھل جانا، ہولی ہولی اٹھی تے تسی رزق سو، میں آسا نہیں انہاں ذکر چنگا لگا بجے جانا، تے جے میری آواز خراب ہو گئی، اکھاں گھنی چھوٹ پئی تے نہ آکھنا مولوی اور دی بس ہو گئی، میرا خیال برم دو میں گھر اندر رہ جاسی جی جلدی مک جاوے، سرکار برم رکھ سڑے انشاءاللہ، حضور آدھے غلامہ دا برم رکھ دینا، میں یقین ہے انشاءاللہ، نہ تسی اکدے سکدے نو تے نہ ہی میری آواز نو کچھ ہوندا، حضور دے ذکر نال کی ہونا، حضور دے ذکر نال شفاواں ملدیاں، راحتاں ملدیاں، آرام ملدا۔ اللہ اکبر، یا رسول اللہ۔ آخری گل توجہ نال، بڑی پتہ دی گل ہے تے بڑی اہم گل ہے، میں قرآن شریف پڑھیا، تسا بھی پڑھیا ہو سی، نہیں پڑھیا تو علماء کو سن لیا، مینوں بھی تاں ہی پتہ لگیا میں پڑھیا تھا، تانوں بھی تاں ہی پتہ لگیا تسی سنیا یا پڑھیا ہے، بھئی این ایک عالم ارواح وچ محفل ہوئی ہائی، اون دے وچ اسی سارے شامل ہاسے، الستو بربکم والی وچ تسی بھی شامل ہے، میں بھی شامل ہوں، کالو بلا میں بھی آکھیا تسا بھی آکھیا، لیکن میں رب دی قسم چک کے آنا یاد کوئی نہیں، جدوں محفل ہوئی آئی تے اللہ پوچھے آ بھی میں تہاڈا رب ہاں کہ نہیں، تے سرکار آکھا بے شک تو ساڈا رب ہے، اور نبیاں آکھا بے شک تو ساڈا رب ہے، پھر ساریاں آکھا مومناں بھی تے کافراں بھی کالو بلا کہ بے شک تو ساڈا رب ہے، اس دا مینوں تے چیتا کوئی نہیں، حالانکہ محفل ہوئی ہے وچ اسی ہاسے تے اللہ سوال کیتا سی جواب بھی دیتا سارا نال رل کے، پر چیتا
تے جڑے ہوندے نا خاص الخاص لوگ انہاں نوں ہزاراں کروڑاں ارباں خرباں سال پہلے دا معاملہ تے باویں او عالم ارواح وچ ہویا ہووے تے روحاں نال ہوئی ہووے انہاں نوں یاد رہندا ہے تے جنہاں نوں ایڈیاں پرانیاں گلاں یاد نے انہاں نوں آدے مریداں دا کوئی پتہ نہیں ہاں ہن جڑے کسے دے بیعت ہو جاندے نے تے مڑ آندے جی صحیح خیال رکھیا ہے دنیا وچ بھی تے آخرت وچ بھی کی خیال ہوگا تے اللہ جی نے کی ہونا ایں نال پتہ نہیں یاد نال کی پئی ہوندی ہو سی اینوں کتھے یاد رہنا تسی انہاں مریداں نوں کتھے یاد رکھنا ہے کتے کی یاد رکھنا ہے تو آپ کو پھسے ہوئے ہو سن او بھائی جڑے پھسے ہو سن انہاں نوں کی یاد رہنا ہے تے جڑے نہ صرف آپ پار جا سن تے دوواں نوں نال لے کے جا سن انہاں نوں سارا کچھ پتہ رہنا انہاں جو ایک پیر دا نام ہے حضرت سیدنا عبداللہ شاہ صاحب المعروف بلے شاہ کسی مریدوں نے پوچھ رہا سائی میرا میں نے کوئی پتہ نہیں جناب نو ہے پتہ جیسے اللہ پوچھا لستو بربکم میں نے کوئی پتہ نہیں میں نے چیتا چوتا کوئی نہیں جناب نو ہے پتہ بابے اور کی جواب دیتا آپ نے فرمایا کن فیکون جدوں فرمایا تے اسی بھی کوڑے آسے کالو بلا اسی کنی سنے کوئی گنگے ڈورے ناسے اکولا مکان اساڈا ایتھے آن بتاں وچ کھاسے نفس پلید پلید چکیتا کوئی اصل پلید نہاسے میرے مرشد گرامی حضرت پیر سید مہر علی شاہ تاجدار گولڑا کو کسے پوچھے جی بابا جی ابواللہ شاہ کی کہہ گیا اندھے کن فیکون جدوں فرمایا اسی تا کوڑے ہی آسے کالو بلا اسی کنی سنے گنگے ڈورے ناسے ایکو لا مکانا ساڑا ایتھے آن بتاں وچ پھاسے اے گل سمجھے نہیں آ رہی کچھ تسی بھی ارشاد فرماؤ آپ نے فرمایا میں تو نہ ہی پوچھو فرمایا نہیں ضرور دسو جڑی گل میرے مرشد گرامی حضرت پیر سید مہر علی شاہ نے کی تھی وہ بھی سنن دے لائق ہے آپ نے فرمایا کن فیکون تا کل دی گلے توجہ ہے وہ آندہ پہ ہے پیر بلے شاہ آندہ کل فیکون جدو فرمایا سی کوڑے آسے کوڑے آسی بھی آسے پر سانو چیتا کوئی نہیں وہ ہم چیتا ایک شاہدہ پیر سید مہر علی شاہ کو پوچھا بابا جی فرمایا کون فیکون دا کل دی گل دسو جتھے ہزارہ نہیں لکھا نہیں کروڑا نہیں اربا نہیں خرباں سال گزر گئے جس گل نو او بابے اور آستے کل دی ہے کی خیال ہے سارے ہی کچھ ہوندے تسی بھی تے میں بھی تے پیر بھی تے فقیر بھی تے نبی بھی تے رسول بھی سارے ہی کچھ ہیں مرتبے ہر ایک دے مقام ہے ہر ایک دا جی انہوں سمجھو گے تے عزت پا جاؤ گے جی مرتبے نو نہیں سمجھو گے سارے انہوں یک برابر رکھو گے تے ایتھے بھی ذلت ہے دے گا بھی ذلت ہے میرے علی شاہ دی گل سن کے گل ختم کرنے آپ فرما دینے کن فیکون تا کل دی گلے اساں اگے دی پریت لگائی تو میں حرف نشان نہ جدوں دتی میم گواہی او پہ دس دے
हाले मैनू ते बेले बूटे काही मेहर अली शाह और रल दोवें बैठे ते जदों सिख भी दोहानू आही हाफिज़ साहब फरमांदे ने शेर दोबारा सुनाओ मैं एक लफ्ज़ दे विच शामिल कर लवां मुड़ दोबारा पढ़ां शुरू जी गल की ना पीर साहब वो जरा समझण वाली है आप फरमाया कुन फयकून तां कल दी गल है असां अगे दी परीत लगाई असां कौन है असां कौन है मेहर अली शाह नहीं उसने मेहर अली शाह नहीं बोल रहा मेहर अली शाह च मुहम्मद रसूलुल्लाह बोल रहा जिसले बंदा फना फिर रसूल हो जाए ना फना फिर रसूल हो जाए उसले सूरत होंदी होंदी है बोलने वाला कोई और होता अल्लाह दे एक वली दा वाकया है बाद ने बायजीद बुस्तामी दा लिखिया बाद ने जुनैद बगदादी दा लिखिया ने किसी और नाल भी मंसूब कीता आप बैठे बैठे एक दिन आखण लगे सुबहानी मा आज़म शानी मैं पाक हाँ मेरी शान बड़ी ऊंची है सुबहानी मा आज़म शानी मैं पाक हाँ मेरी शान बड़ी ऊंची है जिसले इन गल्लां तो बाद दूइयां गल्लां शुरू हुई तो मुरीद ने क्या कहा साईं मेरा अज तुसीं एक लफज बोलिया जिहड़ा नहीं समझ आया फरमाया की बोलिया उन्हें कहा जी तुसीं आख्या सुबहानी मा आज़म शानी आपने फरमाया तो कलमा कुफरी है सुबहान तो अल्लाह का नाम अल्लाह पाक है सुबहानी मैं पाक हाँ अल्लाह फरमा सकता मेरी तो जरूरत नहीं मैं तो पाक हाँ मैं तो कह नहीं सकता तो ना जी तुसीं आखे फरमाया तो कलमा कुफर है अगर आइंदा मेरे मुंह चो निकले तो तुहानू हुक्म है कि तलवार लैके मेरे सिर ला दिया जी उन्हें कहा जी ठीक है कई मुरीद बड़े तकड़े होंगे खासदार तो मौलवी इस काम तो उड़ीकते फिरते होंगे ना भी पीर कि काबू आवे सही मेरे रंगा एक मौलवी अनपढ़ जाहिल जिहड़ा नहीं मार्फत नूं समझदा वो तलवार चंगी तरह तेज करवा के लुकात रखी बैठो हज़रत साहब हुण उहदे हाल ते याद दिता सुबहानी मा आज़म शानी जल्दी उठी जा मारी तलवार ते गर्दन ला दी है मुर्शद हुण गर्दन लत्ती ते थल्ले डिगनी है बंदा ही तड़पना जान निकलनी ना लेकिन पीर साहब बैठे गर्दन जिहड़ी वो कमरे में घूम रही है और सारी गर्दन एक तो दो हो गई दो तो त्रै हो गई त्रो तो चार हो गई चार तो 10 हो गई जितनियां जितनियां नाल वो हर गर्दन के मुंह चू जबान चू निकल रहा सुबहानी मा आज़म शानी सुबहानी मा आज़म शानी वो बेली ने तक वेख के तो घबरा गया तो बेहोश हो तो डह पे गर्दन उत्ते आ जिसम दे लग गई आप बैठे जिस वे होश आया तो वेखा हज़रत साहब तो सही सलामत बैठे ना कोई खून ना कोई गर्दन वखरी ना कोई निशान ना कुछ सही मेरा अज तक कमाल हो आपने फरमाया की हो गया ना कहीं होया आपने फरमाया जे मेरी गर्दन लै तो मेरी गर्दन के नाल लग गई मैं तो नहीं बंदा तो नहीं एवं हो सकता बंदा तो एवं हो नहीं सकता इंसान की तो जरूरत नहीं उन्हें जी मुड़ की होया फरमाया जिसले मैं ये कह रहा सू उसले मैं नहीं आसू सूरत मेरी आई जबान चू बोलन वाला रब सूरत मेरी आई इंसान नहीं बशरी लेकिन मैं नहीं आसू मेरी की जरूरत है मैं लफज कमाऊं जबान मेरी आई मेरी जबान पे बोलता रब पिया रब आंदा पिया आंदा मैं पाक हाँ मेरी शान बहुत बुलंद है तो तू मुड़ मेरी गर्दन ला छड़ी तेन इतनी समझ भी नहीं आई जी हुजूर गलती हो गई जी हुजूर गलती हो गई मेरे इलम में नहीं है मैनू पता नहीं है कई पिछे मुड़ पता लगता मुड़ डाडे पछता बाडे घबरा मुड़ भी कई अकल नहीं आती वेख के भी समझ के भी कई अकल नहीं आती अल्लाह उन्होंने विचों ना करे पहली गल तो अल्लाह ताला जी अकल दे जी समझने वाली हो खुदा ना खास पिछे तो रोड़ा पिया रहे जो समझ आए तो फिर तो बंदा हार मान लवे ना मैं ये उत्ते एक हदीस पाक अर्ज करके खत्म करना हो सकता कई ये गल परेशान करे बाद सजी खबी बखी दर्द हो जाए एवं जो पेंडस दे ऑपरेशन करा फिर ये गुरदियां के रोले पे फिर तो आप रोले कट दईए ना उन्हें ये पिछे तुम आखना मैं मौलवी साहब केडा वड्डा झूठ बोल गए कि जनाब हाया पीर तो उन्होंने आख दें पीर च रब आ गई पीर दे विच
رب آ گیا کدے اج نہیں سنا نے کوڑ نیرا چٹا جہالت نہیں دی گمراہی نہیں دی پھیلائی مولوی نے نہ بڑے رولے پاؤں حدیث پاک یاد رکھے ہے بخاری شریف کی ہے کتوں دی ہے وکھاون دا میں ذمہ دار اگر کوئی کہ کوئی نہیں تو میں کتاب لے تے آ سکتا کرایہ بھی نہیں لیندا مناونا میری ذمہ داری نہیں وکھاونا میری ذمہ داری نہ منن تو حضور کے سامنے نہیں مندے ابو جہل مان گیا مناونا ذمہ داری نہیں وکھاونا ذمہ داری ہے یہ حدیث نہ ہوئے تو میں آدھا لکھ دے دے میری مطلب گردن لا دے خون ہی معاف ہے جی حدیث ہوئے تو میں گردن لاؤن والی گل نہیں کرنا میں توبہ کر کے سیدھے راہ پہ آیا کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے رب نے مینوں آکھیا یہ در مطلب حدیث قدسی ہے کرن والا اللہ ہے سناون والا مصطفیٰ ہے بعض حدیثات مولویوں کو اعتراض ہوتا ہے ضعیف ہے موضوع ہے من گھڑت ہے یہ حدیث فلانے کو بھائی فلانا بندہ بڈھا ہو گیا کس نے گل صحیح کردا کس نے صحیح نہیں کردا راویاں تے بحث کر کے حدیثاں تے بحث کردے نے میں وہ حدیث نہیں سنا رہا جندا راوی کوئی عام انسان یا کوئی متقی پرہیزگار یا کوئی تابعی یا صحابی ہوے میں وہ حدیث سنا رہا جندا راوی خود کملی والا آقا ہے حضور نے فرمایا اللہ نے مینوں آکھیا اے میرے حبیب کچھ بندے ایو جے ہوندے نے میرے بندیاں وچوں تیرے امتی تیرے غلام جنہاں نوں میں ایتی توفیق دینا او میری انی عبادت کردے نے فرض نماز تک ہی چھڈنی ہے او نہ کدے تہجد بھی نہیں چھڈی اوابین بھی نہیں چھڈی چاشت بھی نہیں چھڈی اشراق بھی نہیں چھڈی اے بھی پڑھدے نے نال اضافی پڑھدے رہندے نے ما یزال عبدی یتقرب الی بالنوافل بعض بندے نوافل دی کثرت نال میرا قرب پا لیندے نے حتی احببتہ ایتھوں تک کہ وہ میرے محبوب بن جاندے نے فاذا احببتہ جس لئے وہ میرے محبوب بن جاندے نے فکنت سمعہ الذی یسمع بہ وبصرہ الذی یبصر بہ ویدہ التی ویمشی بہا ورجلہ التی یمشی بہا اونا دے شان بن جاندی ہے کن اونا دے ہوندے نے سماعت میری آ جاندی ہے اکھاں اونا دیاں ہوندیاں نے ویکھن دی طاقت میری آ جاندی ہے ہاتھ اونا دے ہوندے نے پکڑن دی طاقت میری ہوندی ہے پیر اونا دے ہوندے نے ٹرن دی طاقت میں رب دی ہوندی ہے ہماری دی حدیث ہے حدیث قدسی ہے یعنی ہوندہ بندہ ہے ہاتھ بندے والے ہوندے نے طاقت اللہ دی ہوندی ہاتھ بندے والے ہوندے نے پیر بندے والے ہوندے نے طاقت اللہ دی ہوندی کن بندے دے ہوندے نے طاقت اللہ دی ہوندی ہے اکھاں بندے دی ہوندیاں نے تے طاقت اللہ والی ہوندی ہے بندہ تے ایسے قد تو اگا ویکھ نہیں سکدا بندہ تے پرلی نکر تے کھڑے بندے دی آواز نہیں سن سکدا بندہ تے ٹر کے نہیں جا سکتا کراچی مدینے تو بڑی دور دی گل ہے ٹرتے جا سکتا دور دراز اوکھا کام ہے نا لیکن جس ویلے بندہ طاقت اللہ دی نال ٹردا ہے نا تے ساری دنیا دے سامنے 2.5 قدم رہ جاندی ساری دنیا یہ تے واقعات بڑے نے دوئی پارٹی دے مولویاں دے بھی واقعات مینوں یاد ہیں لیکن ٹائم دی قلت اس واسطے میں ہن سنانے نہیں ادھار چھڈی جانا حدیث میں سنا دی تھی بخاری شریف دی ہے انسان دا جسم ہوندا ہے تے انسان دے اعضاء ہوندے نے لیکن انہاں اعضاءاں وچ طاقت اللہ دی ہوندی ہے جے پکڑنا چاہے ایتھے بیٹھا پوری دنیا دے ملکاں وچ جڑی شے چاہے چک سکدا ہے پکڑ سکدا ہے کی خیال ہے قرآن شریف وچ نہیں لکھا کھڑا بھئی حضرت سیدنا سلیمان علیہ السلام دے زمانے دا ایک ولی او بیٹھا ملکہ بلقیس دا تخت لے آیا وہ کیویں لے آ سکدا بندے دا ہاتھ تک زیادہ تو زیادہ 2.5 فٹ ہے یہ 2.5 فٹ تو اگاں تے چاہ نہیں سکتا بیٹھا انہوں چکن واسطے خود جانا پائے گا حضرت سلیمان علیہ السلام دے زمانے دا ولی اوتھے کول ہی بیٹھا حضرت سلیمان دے تے ملکہ بلقیس دا تخت 1000 میلاں تو چک کے لے آیا نظر بھی مطلب نظر بھی آندا رہے نہیں لکا پھریا سامنے نظر آندا رہے تے تخت بھی آ گیا تخت بھی آ گیا حضرت سلطان باؤ دا شعر سنا دیو کو مسئلہ نہیں پوچھا ہے میں چیٹ دی گل نہ سنا میں پچھاڑ مولوی نے مسئلہ پوچھا میاں ایک بندے تو مولوی صاحب یہی لکا ہی گئے چیٹ جواب ہی نہیں آیا مولوی نے بج ہی گیا کئی بیماری ہوتی
ہاں فی سبیل اللہ دے مولویوں نال ویر میاں شعر لکھا ہے کہ سلطان باہو کا ایک شعر سنا دے اور حضرت تسی کول رکھو کل مجھے کو پوچھے تو انہوں دکھا دے آ چیک آئی ہاں میرے نال کئی باری ہوئی ہے نا میں انہیں شعر آکھا تو میں آکھا چلو سناونا ہی ہے تو مجھے دسنا کیا بھی شعر آکھا سے وہ چٹ بجج پا لی تو شعر سنا دیتا پیچھے دوے انہوں تو پتا بھی میں شعر دی گل کی تھی پیچھے دو آکر مولوی صاحب اور کسی ایک چٹ دی تھی مسئلہ پوچھنا سے مولوی گھٹی بھر گیا انہوں جواب آندہ ہی نہیں ہے اس واسطے مجبوری میں دسنا پہ ورنہ میں دسدا نہیں ہوندا ہے جی گل بھی شعر سننا ہے میں سنا ہی دینا ہے وہ دسن دی کیڑی لوڑ لیکن مجبوراً دسنا پیندا کسی پاس اللہ سمجھ دے اللہ عقل دے فی سبیل اللہ مولویوں نال ویر نہ رکھا کرو انہاں دی شان دا پتہ لگنا ہے قبر جا میں ایک ذمہ داری نال گل کرنا چاہنا ضروری مولوی صاحب دی تنخواہ سب تو گھٹ ہوگی لیکن کدے اج تک سنیا جے کسی مولوی نے ہڑتال کیتی ہوئے کہ اج جناب جمعہ نہیں پڑھانا تسی تنخواہ تھوڑی دیندے نماز نہیں پڑھانی ہے تھوڑے پیو دا جنازہ نہیں پڑھانا تسی تنخواہ دے دانے مینوں اس سال تھوڑے دیتے ہیں کسی اج تک سنی جے گل ہے جی ہڑتال ہوئی ہوئے کوئی دھرنا دیتا ہوئے مولویاں لیکن میں تانوں وکھا سکنا ہے کہ نہیں 20 مثالاں کہ کالج دے پروفیسراں دھرنے دیتے ہیں ڈاکٹراں لڑائیاں پائیاں جلوس کڈے ریلیاں کڈیاں جن دی تنخواہ کم از کم 6 لاکھ روپیہ ہے ڈاکٹر دی تنخواہ کم از کم سپیشلسٹ جڑا ہوگی 6 لاکھ روپیہ تنخواہ ہے پوچھو جناب ہاں جی کتنی تنخواہ ہے ماشاءاللہ جی 6 لاکھ روپیہ تنخواہ گزارا نہیں گزارا بڑا مشکل ہو بڑے پریشان ہیں بچے کتنے بچے تو 2 ہی اچھے ڈاکٹر کہتا بچے تو 2 ہی اچھے تے 6 لاکھ نال 2 بچوں دا گزارا نہیں پیا ہوندا ڈاکٹر دا دی فیملی دا گزارا نہیں ہوندا مولوی صاحب پوچھو سناؤ جی تنخواہ کتنی ہے ماشاءاللہ جی 6000 روپیہ تنخواہ ہے بچے کتنے نے ہوندا اللہ دا حکم ہے چوتھی بیوی میری فوت ہو گئی تو 20 تو ہونا 16 ہیں مذاق نہیں کرتا پیا سیریس آ یعنی اللہ دا حکم ہے فن کی امات من النساء مثنى وثلاث ورباع شادی کرو زنا نہ کرو برائی نہ کرو شادی کرو جو اللہ تعالیٰ دا طریقہ ہے اللہ نے حکم دیتا ہے سنت مصطفیٰ ہے وہ کرو گناہ تے زنا نہ کرو یہ دے لتر دنیا تے بھی پہنے آخرت تے بھی پہنے زنا سب تو بھیڑا گناہ ہے اور کبیرہ گناہ ہے انہیں تو بچو آج تدے رات صبح شام ساڑھے سارے کیبل بھی تے ساڑھے جناب جڑے ہیں نیٹ ورک وہ جڑا مرضی تسی چھیڑ تے ویکھ لو فرمائے سوائے اس بکواس دی اور لبدا ہی کچھ نہیں ڈرامے ویکھ لو تو اتنے دکھایا جاتا برجائی دا دیور نال چکر سورے دا نو نال چکر ہر ڈرامے چ دکھایا جا رہا ہے جس قوم نو ہے جو ڈرامے وکھا تے فوش گندے بے حیائی نہ اس قوم وچ آوے تے مڑ ہور کی آوے تو قرآن پڑھ صبح نال اٹھ کے تینوں ویکھ کے تیری بیوی قرآن پڑھے تینوں تیری بیوی نو ویکھن تے تیرا پتر تے تیری دھی بیٹھ کے قرآن پڑھے صبح شام قرآن دی آواز تیرے گھروں آوے رب خود فرمایا او فرشتیو میرے عرش دا طواف نہ کرو چھڑ جو میرے عرش نو زمین تے جا کے اس گھر دا طواف کرو جس گھر دے مکین میرا قرآن پڑھ رہے ہیں اسی قرآن نو تو آج کنڈ پیچھے سوٹ لیا تے ڈرامے تے فلماں تے عیاشیاں تے بے حیائیاں بین آ سکے بے تے بین دے پین فلماں بھی تے ڈرامے بھی پیو تے دھی سکے بے کے بین دے پین فلماں بھی تے ڈرامے بھی تے شرم حیا کسے چی کوئی نہیں اگے تو سرگٹ پیون لگے پتر آدھے پیو کو ڈردا دور گیا لوک تے پیتا ہن پیو پتر کٹھے بیٹھے پیتی جا سرگٹاں کی ہن فلماں ہی ویکھی جاندے حیا کتھوں رہے اگر چاہتے ہو کہ تہاڈی اولاد میری اولاد نو حیا آوے پہلے خود اپنے اندر حیا پیدا کرو اولاد وچ بھی حیا پیدا ہو جائے اللہ اکبر کبیرہ میں کنا بول بلیاں چلا گیا واپس میں آنا میں جڑی گل سنائیے کہ اللہ کریم جل شانہ بعض ویلے بندے نال پیار کردا ہے تے ان دے او جڑے اعضاء نے نا رب انہاں وچ آدی طاقت پا دیندا بندہ بندے دے نال رب ہوندا رب بندے دے نال ہوندا سبحانی ما اعظم شانی زبان با یزید بستامی دی یہی بول رب رہا ہن گردن کو لا دے تے گردن تے جسم اسے نال جن دے وچ رب دا جلوہ ہے وہ گردن لے سکتی ہے یا گردن ٹوٹ سکتی ہے یا چپ ہو سکتی میں جڑی گل کرنا چاہنا وہ یہ ہے کہ حضرت پیر مہر علی شاہ کی آکھیا آندا ہے کن فیکون تا کل دی گل ہے اساں اگے دی پریت لگائی اساں تو کی مراد ہے پیر مہر علی شاہ نہیں پریت لائی اللہ نال مصطفیٰ نے تے مصطفیٰ نال اللہ نے
یہ اس پرید دی گل سنا رہے ہیں سامنے صورت پیر مہر علی شاہ بھی ہے وچ بول مصطفیٰ خود رہنے کیویں پیر مہر علی شاہ خود فرمایا جیڑا بندہ ختم نبوت تے پہرا دیون واسطے ٹر پوے اون دی کنڈ تے خود محمد رسول اللہ دا ہاتھ موجود ہے واقعہ موجود ہے قادیانی جڑا نا مرزا غلام احمد قادیانی وہ مولویاں دے سود ہی نہیں آتا مناظرے کردا کدے کوئی گل مولوی گھبرا کے بھی ہے تو مناظرہ کدے کدے حیران نہ دے حضور دی عزت ناموس اس تے کدے حرف نہ آ جاوے پریشان رہے حضور علیہ السلام نے فرمایا میرے علی شاہ پتر جاؤ دے نال مقابلہ تو کر آپ آ گئے فرمایا مقابلے اے جی گلاں دے ہوندے جیڑا کوئی کر نہ سکے تو بھی آ تے میں بھی چلنا قبرستان وچ تو بھی کو مردہ زندہ کر کے دکھا تے میں بھی مردہ زندہ کر کے کہ تو آ کے مردہ زندہ ہو جائے تو سچا جے میں آکھا مردہ زندہ ہو جائے تو میں سچا وہ قادیانی نو پتا بھی ہے تو میں تو کر نہیں سکتا میری تے طاقت نہیں ہے یہ جی گل نہیں کرنی تو میرے نال مناظرہ کر لگ پیا تے آپ الحمد شریف دی تفسیر لکھنے جن نے گھنی تفسیر لکھ دیتی ہو جیت گیا جن دی تھوڑی ہوئی ہو ہار آپ نے فرمایا چلو اسے تے آ جا لیکن وہ طریقہ میں دسو فرمایا کاغذ قلم تو بھی لیا تے میز تے رکھ دے تے کاغذ قلم میں بھی لیا تے میز تے رکھ دینا نہ تو کرسی تے بیٹھنا نہ میں کرسی تے بیٹھنا تو بھی اوتھے کھڑو جا میں بھی اوتھے کھڑو جانا تو اوتھے کھڑو تے آدھے قلم نو آکھ لکھ جو لکھن لگ جاوے تو سچا ہے میں آدھے قلم نو کہاں گا لکھ جے وہ لکھن لگ جائے تو میں سچا علماء تے پیران الزام نے بعد وہ بھج گیا اس نے کہا نہیں یہ میں نہیں کر سکتا قلم کیویں چلے گا فرمایا میں نبی نہیں ہوں نبی دا غلام ہوں تو تا نبی نبوت دا دعویٰ کیتی کھڑا نا نبی دی شان گھڑی ہوندی کہ ولی دی نبی دی فرمایا مر تو تا دعویٰ کیتا چلا تے وکھا قلم نبی دا معجزہ ہے میں نبی دا معجزہ نہیں میں اس مصطفیٰ دا معجزہ دساں گا میں حضور دا غلام ہوں جے غلاماں دے آ کے قلم چلدے نے تے دس مصطفیٰ دا مقام کی ہویا پیچھے علماء تے پیران الزام حضرت صاحب تو بڑی وڈی گل کر دی مردہ کیویں زندہ کر لو تے قلم آپ کیویں چلیا فرمایا کٹا جڑا نا وہ قلے دے زور تے کی ہوندا ہے پتہ نہیں تڑندا ہے میں جسے گرو ٹوراں مینوں سرکار نے میری کنڈ تے ہاتھ پھیریا فرمایا میرے علی شاہ ائی نہ سمجھی تو کلا ہے تیرے نال میں کھڑا جڑی گل منہ چوں کڈ سے انشاءاللہ پوری ہو سی اے ہیں مہر علی شاہ جن ختم نبوت تے پہرا دیتا تے قادیانی بجایا انہاں نال حضور ہوتے تاں واسطے اس ویلے بھی حضور نال آئے تاں واسطے مہر علی شاہ نے حضور دی گل سنائی فرمایا کن فیکون تکل دی گل اساں اگے دی پریت لگائی تو میں حرف نشان نہ آہا تے جدوں دتی میم گواہی او پہ دس دے حالے مینوں تے بیلے بوٹے آئی مہر علی شاہ رل دوویں بیٹھے تے جدوں سکوی دوہانوں آئی نوجوان دی فرمائش ہے سلطان باؤ دا شعر کہ وہ بھی میں نے اس مضمون تے ہی آنا وہ تو آمنے یہ بھی آگے یہ مصطفیٰ دی نظر عنایت آپ نے فرمایا الف الستو بربکم سنیا دل میرے تے نت قالو بلا تو کہندی ہوں حب وطن دی غالب ہوئی کہ ایک پل سون نہ دیندی او قہر پوے تینوں رہزن دنیا تو تے حقدار مرندی
پر آش کا مول قبول نہ کیتی باہو اے بھامے کر کر زاریاں روندی تقریر دے شروع وچ میں گل کیتی ہوندے تے بھی سلطان باہو دا شعر آپ فرماندے نے بے بسم اللہ اسم اللہ دا تے او بھی کہنا بھارا نال شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی دے تے جس دا ایڈ پسارا میں قربان تنہا تھی باہو جنہ ملیا نبی پیارا اللہ میری آپ کی حاضری قبول فرمائے ذکر رسول دی برکت نال پورے پنڈ بالخصوص اس پورے ویڑے علاقے رحمتاں دا نزول فرمائے بچے نے قرآن پاک مکایا اس خوشی اچ محفل رکھی گئی اللہ سے بچے نو حافظ قاری عالم بنائے سونے مصطفیٰ دا سچا خادم اور غلام بنائے اور حضور دی عزت و ناموس اور ختم نبوت تے پہرا دینے دا سپاہی اور جرنیل بنائے اس واسطے آخری پیغام میں میرا تحریک لبیک یا رسول اللہ موجود ہے علامہ صاحب ٹر گئے نے سانو صراط مستقیم تے چڑھا گئے نے حق دا راہ تے سونا راہ وکھا گئے نے جڑا چاہتا ہے کہ اون دے جیسا جنازہ ہوئے تے اون دے جیسی آخرت ہوئے وہ اس مشن تے کم شروع کر دے وے انشاءاللہ ایتھے بھی عزت ملے گی قبر اور حشر بھی عزت ملے گی اللہ تحریک لبیک نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے ساڑھے نویں امیر جڑے حضرت صاحب دے صاحبزادے نے اللہ انہوں نے اونا جیسا جذبہ اور ذوق اور ہمت عطا فرمائے سانو سارے نو اونا دا دست و بازو بن کے اونا دے نال تعاون کرن دی توفیق عطا فرمائے اس چونکہ پوری تحریک دا مقصد ہی کوئی ہے کہ حضور دا دین تخت تے آ جائے اسی سارے کوشش کرنی ہے حضور دا دین تخت تے آ جائے حضور دا دین تخت تے آئے گا امن سکون ہو جائے گا انشاءاللہ ہر چیز وفر مقدار ملے گی ظلم و ستم ختم ہو جائے گا جدو دین تخت تے آئے گا ہر چیز دا دنیا وچ نظام انوکھا ہو جائے گا وآخر دعوانا الحمدللہ رب